جڑے دل وچ رکھ دینے ارمان مدینے دے، او جڑے دل وچ رکھ دینے ارمان مدینے دے، او بڑھ جان دے کدی نہ کدی مہمان مدینے دے، جڑے دل وچ رکھ دے لے ارمان مدینے دے، جڑے دل وچ رکھ دے لے ارمان مدینے دے، بڑھ جان دے کدی نہ کدی مہمان مدینے دے۔ ایک شعر اس کلام دا پیش کر کے پیر صاحب نے جو حکم فرمایا اس کلام دے دو اشعار پیش کرنا۔ ایک کفیت جڑے حاضری دے کے آئے نے او باخوبی سمجھ سکتے نے، تسی توجہ نالے شعر سماعت فرماؤ کہ جد نوروں نظر پیندی اس سونے مدینے تے، جد دوروں نظر پیندی اس سونے مدینے تے، دل کردائے ہو جائیے قربان مدینے دے، او دل کردائے ہو جائیے قربان مدینے دے۔